تے ایتھے اجازت عطا فرماؤ بہ کے دواڈا میلاد نہ کر لئیے. ہن اے ہن صحابہ دے زمانے تو بعد دا واقعہ تو ہے نہیں. حضور پاک رؤوف الرحیم آپ تشریف تو ظاہری پردہ تو فرمایا نہیں. میرے کریم آقا صحابہ دے وچ موجود نے, حضور پاک صحابہ دے نال نے. تبوک دا موقع ہے تے حضرت عباس عرض کردے سونیا ایتھے بہ کے دواڑا ذکر نہ فرما لیے. تے میرے کریم آقا اے نہیں فرمایا عباس چاچا بہ جا, کہتا ذکر کرنے ہے اتھے بہ جا, نکر دے تے اللہ اللہ کر لا, رب نو یاد کر لا, کوئی اور کر لا. لاجپال دے مہربان نبی نے نہیں فرمایا. میرے کریم آقا نے فرمایا چاچا جو تو کرنا ہے کر لا. حضرت عباس پھر کھڑے ہوئے اور صحابہ کے نا 30,000 دا لشکر ہے. ہوندا ہے نا چلو ایک نبی پاکستان نال ہے تے دوجے بندے گل ہی نہیں سنی. حضور پاکستان بس حضرت عباس نے گل کر دیتی, وہ حضور دے رشتہ دار سن تے حضور دے چاچا سن تے انہاں نے گل کر دیتی تے گل ختم ہو گئی. 30,000 میرے کریم آقا دے نوکر دے صحابہ سن. 30,000 لشکر دے سامنے حضرت عباس نے میرے مصطفیٰ دا میلاد بیان کیتا ہے. بچپن دے واقعات سنائے نے. اور اے سیدنا عباس رضی اللہ تعالیٰ شیخ عبدالحق کے محدث سے الہ آبادی علی رحمت اللہ علیہ اے امام انہاں دا تے گل لکھدا ساڈی. لکھ دے کہ حضرت عباس دا گھر پا کے نبی پاک دے چچا جان دا گھر پا کے حضرت عباس اپنے گھر جنا عبداللہ بن عباس نو اپنے گھر والیاں نو بٹھا کے نا تے میرے کریم آقا دا میلاد دا تذکرہ ہو رہا ہے. حضور پاک دے بچپن دے واقعات سنا رہے ہیں. اور اے بھی اے تے ایک الگ بات ہے نا, امام جلال الدین سیوطی بھی باتیں لکھی. اے تے ایک الگ بات ہے کہ حضور دے یعنی بچپن دے واقعات حضرت عباس اپنے گھر محفل سجا کے اپنے بچیاں نو بٹھا کے بی بی نو بٹھا کے حضور دے بچپن دے واقعات سنا رہے ہیں. ادھر میرے کریم آقا رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم تشریف لائے تے مہربان نبی نے ویکھیا حضرت عباس میرے بچپن دے واقعات سنا رہے ہیں. تے لاجپال مہربان نبی نے فرمایا عباس اے چچا جان جس طرح تو اج میرے بچپن دے واقعات میری شان میرا مقام اپنے اولاد نو اپنے گھر والے نو بچے نو دس رہنا جا پھر میں محمد اعلان کرنا میری شفاعت تیرے تے واجب ہوگی. اے ملاد ہے نا بھی بچپن دے واقعات بیان کرنا ضرور دی ولادت بس عادت. اور یہی واقعہ اگے اگر سونا محبوبہ ایک تانوں حیران کن گل نہ کراں تیجی گل ہے نا حضرت عباس دی حضور دی بارگاہ دے عرض کردے سونے تانوں دواڈی بچپن دی حیران کن واقعہ تہاڈا نہ سناواں تے میرے کریم حضرت عباس یہ سمجھ رہے سن کہ میں بڑا سی تے حضور پاک دی عمر کم مبارک سی تے اے بھی آپ کو پوچھا گیا تسی بڑے یا مصطفیٰ بڑے نے. عمر زیادہ حضرت عباس دی سی. فرمایا عمر زیادہ میری ہے بڑے تو مصطفیٰ نے نا, پیدا پہلے میں ہویا بڑے مصطفیٰ ہی نے. فرمایا ولادت میری پہلے ہوئی ہے عمر میری زیادہ ہے لیکن جو بڑے ہیں نا وہ مصطفیٰ ہی بڑے نے. کیتا دیکھو جواب کیسا دیتا کہ پیدائش میری پہلے ہو گئی ہے لیکن بڑے ہیں نا وہ مصطفیٰ ہی بڑے نے. عرض کردن سونیا میں تمہیں بچپن والے واقعات نہ سناواں کیا تمہیں ایک حیران کن عجیب و غریب واقعہ نہ سناواں تے میرے کریم آقا نے فرمایا سنا. عرض کردن سونیا تسی فلم ہدی پنگوڑے دے اندر سی جھولے دے اندر تہاڈا بچپن پاک سی. سونے میں تہاڈے گھر آیا تے میں عجیب منظر ویکھیا آسماناں دا جو چاند ہے نا سونے کدی ادھر جا رہا ہے کدی ادھر جا رہا ہے. میں حیران ہویا یہ ہو گئی ہے یہ آسمانات دے معاملات کی چل رہے ہیں کہ قیامت برپا تو نہیں ہو گئی ہے. سونے میں آسمان دے چاند ویکھیا وہ گردش کر رہا ہے کدی ادھر دوڑ کے جا رہا ہے کدی ادھر جا رہا ہے کدی واپس کدی اوپر کدی نیچے. سونے محبوبہ میں بڑا پریشان ہویا. آخرکار میں حیران ہو کے نا میں تواڈے وال ویکھیا تواڈا بچپن پاک کہندے میں حیران کن واقعہ سونے تھانوں سنا رہا تے میرے کریم آقا نے عرض کردے سونیا او میں ویکھیا نا پھر تواڈی انگل مبارک وال جویں تواڈی انگل دا انگلی مبارک دا اشارہ چل رہا سی چاند میں اوویں چل رہا سی. تواڈی انگلی مبارک اوپر جاندی سی چاند اوپر نیچے آندی چاند نیچے ادھر جاوے چاند ادھر جاوے تے چاند ادھر. سونیا میں ویکھ لیا جویں تواڈا اشارہ ہوندا تے چاند تواڈے اشارے تے چلدا. اے سونے عجیب و غریب واقعہ میں ویکھیا ہے اسلام دے اندر تواڈے بچپن دے اندر. تے میرے کریم آقا نے فرمایا چچا اے تا بڑا پریشان کن واقعہ تو سنایا ہے حیران کن واقعہ تو سنایا ہے. اے چچا باز اے عجیب و غریب واقعہ تو مینوں سنایا ہے.
تے تو آکھے تو میں اس تو بھی زیادہ عجیب و غریب واقعہ نہ سناواں، اس تو بھی زیادہ عجیب و غریب واقعہ نہ سناواں۔ عرض کرتے سونے سناؤ، میرے کریم آقا تے مہربان نبی لاجپال نبی نے فرمایا کہ اے چچا عباس، میں اجے ماں دے بطن دے اندر سی، میں کائنات دے اندر میرا ظہور نہیں ہویا، میری ولادت با سعادت نہیں ہوئی، میرا میلاد اجے نہیں ہویا، میں ماں دے بطن اما آمنہ دے پیڑ دے اندر تھا، لوہے محفوظ تے قلم چل دی سی، جو تقدیر قلم لکھ دی سی، میں محمد ماں دے پیڑ دے اندر آواز سن لیندہ سی۔ اللہ نے مجھے اتنا مقام کی نشانہ عطا فرمایا کہ میں او ماں دے بطن اندر لوہے محفوظ چلن والی آواز میں سن لیندہ سی، جڑا نبی اس کائنات دے اندر اج آیا نہیں، لوہے محفوظ دے قلم چلے، جو گل لکھے، قلم دی آواز کنی آنی ہے؟ تسی یہ اگلی بات اندازہ کرو نا، لوہے محفوظ ہے 7 آسمانوں اوپر سیدھا منتہا ہے، منتہا تو اوپر ہے، رب دا عرش ہے، لوہے محفوظ رب دا عرش دے سامنے، جو رب فرماندہ ہے کلمہ لکھ دے، او قلم لکھ دین دیئے، تے دسو میں تو اپنی قلم دے نال لکھیے، تے کیا نال دا بندہ سن لے گا؟ کیا لکھ رہے ہے یا قلم لکھن رہی ہے؟ نہیں، اگر لوہے محفوظ سے قلم لکھے تے میرے کریم آقا رؤوف رحیم اتنی بلندی تو میرے کریم آقا کائنات کے اندر آئی نہیں، تے حضور پاک لوہے محفوظ چلن والے آواز سن سکتے نے، اور کائنات کے اندر رہن والی مصطفیٰ دے غلاموں، اگر کریم آقا دے ماں دے باطن دے اندر نے، پیٹ دے اندر نے، لوہے محفوظ سے قلم چلے تے قلم دی آواز مصطفیٰ سن سکتے نے، تے پاکستان دے اندر حضور دا امتی دی، حضور دا نوکر دے غلام مصطفیٰ دے ذات تے درود پاک پڑھو میرے کریم آقا کیوں نہیں سن سکتے؟ بھی وہ اتنی آواز بلندیاں تے سن سکتے ہیں، تے اسی حضور دی ذات تے درود پاک پڑھی تے میرے کریم آقا کیوں نہیں سن سکتے؟